بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ الآیہ۔ وقال رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وسلم خیرکم خیرکم لأہلی وأنا خیر لأہلی۔ تخت زمین مسافر خانہ، کئی آون تے کئی جاون۔ پہلے بسترے جھاڑو اٹھاون، اتے مگرو ہور وچھاون۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے۔ ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہو سید کائنات، امام کائنات، امام القبلتین، جد الحسن والحسین، تاجدار ختم نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو آج دے عنوان دے اندر عورت دیاں قربانیاں دا میں ذکر کرنا چاہنا، چونکہ جاہلانہ معاشرے دے اندر عورت دی کوئی عزت، عظمت، اہمیت، مقام اور شان نہیں جانا جاندہ سی۔ اسلام نے عورت کو ایک مقام بخشیا ہے، اور اس دیاں جو قربانیاں نے وہ قرآن نے بیان فرمایا ہے، اور حدیث پاک اندر انہاں دا ذکر آندہ ہے۔ عورت بنیادی طور تے چار رشتیاں دے اندر گزر دی ہے۔ پہلے بیٹی دے رشتے اندر، پھر بہن دے رشتے اندر، پھر بیوی دے رشتے اندر منسلک ہوندی ہے، اور پھر ماں دے رشتے اندر منسلک ہوندی ہے۔ ہر رشتے دے اندر، ہر دور دے اندر عورت دیاں بے پناہ قربانیاں نے۔ یہ الگ بات ہے کہ آج دے ساڑھے اکثر معاشرے دے احباب و افراد نو عورت دیاں قربانیاں دا احساس ہی نہیں ہے۔ اگر کوئی مرد قربانی دے تے داستانہ رقم ہو جاندیاں نے، تاریخاں لکھیاں جاندیاں نے، گلاں بڑھ جاندیاں نے، اور بعض دفعہ مرد رات آپ بھی ساری زندگی وہ دستے رہتے ہیں اپنے منہوں، میں انج کیتا، میں انج کیتا، انج سی، میں یہ کیتا، میں وہ کیتا، میں انج اوکھی زندگی گزاری، میں اے کم کیتا، میں محنت کیتی، میں قربانی دیتی، میں نوکری کیتی، میں یہ کیتا، میں وہ کیتا۔ لیکن عورت دیاں قربانیاں اور عورت دیاں محنتاں جو معاشرے دے اندر ان منسلک رشتیاں دے حوالے نال ہون یا دین اسلام دے حوالے نال ہون، اکثر و بیشتر لوگ انہاں نو نظر انداز کر دینے، جدی وجہ تو عورت دا مقام روشناس نہیں ہو سکتا۔ آئیے میں قرآن پاک پڑھدا،
اور امام الانبیاء جناب محمد پیار نال پڑھ لیا کرو درود پاک تانوں کہن دی لوڑ ہی نہ پے نہ بندہ تھکدا ہے نہ زبان تھکدی نہ ہوٹھ گسدے نے تے مسلمان بندہ ہوئے تے اپنے نبی دا نام سن کے درود پاک دی زبان چوں اپنے آپ نہ نکلے تے پھر اس نو کی کیا جائے دعائیں کیتی جا سکتی ہے پیار نال پڑھو جناب محمد صلی اللہ ہاں ہن ویکھو پتہ تے اے نہیں کہ مسئلے دا پتہ کسے نہیں پتہ سارے نو ہے تے اے بھی پتہ ہے بھی دا گناہ کتنا ہے اے بھی پتہ ہے بھی اس دا ثواب کتنا ہے تے پھر بھی عمل اندر سستی ہے تے پھر اگے اسی کی کامیابی کرنی تے اسی کی کھٹنا کمانا ہے اس واسطے درود شریف جدوں کو بندہ نہیں نہ پڑھدا نبی پاک علیہ السلام دا نام سن کے مینوں بڑی تکلیف ہوندی ہے بلکہ اللہ نے فرمایا کو بندہ بخیل لعنتی ہے جڑا نبی علیہ السلام دا نام پاک سن کے تے درود شریف نہیں پڑھدا ہے جی ویکھو نا بڑا نفیس تے لاڈا وی کتھے تو تے کتھے کملی والے تینوں حضور دے نا تے درود پاک ہی پڑھن دی توفیق نہیں ہو رہی تو درود شریف بھی نہیں تینوں یاد بھئی نبی پاک دا نام آئے حدیث اندر میں پڑھے جڑا درود شریف پڑھنا بھول جاتا ہے نا اپنے نبی دا نام سن کے قیامت والے دن اللہ انہوں فرمائے گا جا چل جا جنت دے اندر میرے والو اجازت ہے جدو رب اجازت جنت جان دی دے گا تے درود بھول جان والا بندہ جنت دا راہ ہی بھول جائے گا جنت دا راہ ہی نہیں لبنا بوئے ہی نہیں لبنا اس واسطے میرے بھائیو درود شریف اندر بڑیاں برکتاں نے بڑیاں عصمتاں نے بڑیاں رحمتاں نے درود شریف پیار نال پڑھیا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے فرمان اندر ارشاد فرمایا ہے اور عورت دیاں قربانیاں اگر بندہ قرآن پاک دا ترجمہ پڑھے اور شریعت دا حدیث دیاں کتاباں دا مطالعہ کرے تو داستانہ رقم ہوئیاں نے آؤ اج میں تواڈے سامنے عورت دی قربانیاں دے سنہرے اوراق اور پیارے پیارے واقعات رکھاں گا جہاں پیغمبراں نبیاں رسولاں تے صحابہ تے محدثین تے اولیاء دین نے قربانیاں اللہ دے دین واسطے پیش فرمائیاں نے نا اتھے دین اسلام دے اندر عورت دیاں بڑیاں قربانیاں ہیں آؤ ذرا غور کرتے جاؤ اللہ دا قرآن سن دے جاؤ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا توجہ کرنا مودے سامین رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ اللہ فرماتے نے ایمان والیو اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ اسلام دے اندر مکمل داخل ہو جاؤ اسلام دے اندر سارے داخل ہو جاؤ یعنی اجنا داخل ہو کہ ادھے اسلام دے اندر اور ادھے کفر دے اندر پورے دے پورے اسلام اندر داخل ہو جاؤ نا اور دیاں قربانیاں اگر غور کیتا جائے نا میرے بھائیو اگر غور کیتا جائے میری بہنوں آؤ ذرا سنو تسی بھی میری ماں سنو تسی بھی اور اپنے مقام نو سامنے رکھو اور جڑی بی بی قربانیاں دین والی ہے اگر وہ صبر کر دیے جتلا دی نہیں ہے تے اے دے بدلے اندر اللہ نے اس میری ماں بہن نو اپنی جنت نصیب فرمانی ہے آؤ ذرا غور کرو نا کدی تسی سوچے تھوڑا جنہ غور کرو سرفراز دردی گفتگو تے اور پھر یقیناً تسی میرے موقف دی اور آج دے بیان دی تائید کرو گے اور جڑا آج دا بیان بندہ توجہ نال سن لے گا او ہر دی دھی بہن دی عزت بھی کرے گا اور کدی کسی دی جمی جائی تے ظلم بھی نہیں کرے گا اور عورت نال زیادتی بھی نہیں کرے گا ایسا خاون جڑا ظالم اور جلاد ہے اور اپنی بیوی تے ظلم تے قہر وساندا ہے وہ اج دا بیان سنے انشاءاللہ انہوں پتہ چل جائے گا کہ عورت دیاں قربانیاں کی ہوندیاں نے اور میں کدھر بھولیا پھردا ہاں
اتھوں تے اندازہ لگاؤ نا اس کائنات اندر سب تو اعلیٰ منصب نبوت دا ہے. اگر کوئی نبی ہے تو وہ بھی کسی عورت دے پیٹ چو بہ رہا ہے. اگر کوئی پیغمبر ہے وہ بھی کسی عورت دے پیٹ چو بہ رہا ہے. اگر کوئی رسول ہے وہ بھی کسی عورت دے پیٹو ہی بہ رہا ہے. اگر کوئی صحابی تابعی ہے اس نے بھی جنم دینے والی کوئی عورت ہی ہے. اگر کوئی محدث امام عالم حافظ قاری ہے, کوئی حکمران ہے, کوئی چیف ہے, کوئی سیاستدان ہے, سائنسدان ہے, کوئی بڑے کوئی چھوٹے, کوئی عالم کوئی جاہل, کوئی گورا کوئی کالا, کوئی شرقی کوئی غربی, جو کوئی بھی ہے سب نو ماں نے جنم دیتا ہے. ایک عورت دے بطن اور پیٹ دے وچوں آپاں باہر آیا. اس واسطے خاندانی بندہ اور عظیم انسان جڑا ہے وہ اپنے موسم دے احسان بھول نہیں جاندا. اس واسطے پوری قوم اور انسانیت دی اگر موسن ہے تو ایک عورت ہے جس نے قوم پیش کی ہے اور جس نے انسانیت کو جنم دیا ہے. عورت تو ایک موسن ہے. اگر عورت نہ ہوتی تو نسل انسانیت کیسے نوش و نما پاتی, یہ قومیں کیسے تیار ہوتی؟ آج جڑا بندہ عورت دی تذلیل توہین کرتا ہے, ظلم زیادتی کرتا ہے, وہ اپنی پیچھے ویکھے کہ میں ایک عورت دے پیٹوں باہر آیا ہاں اور اس ایک عورت دے پیٹ دے اندر ہی رہ کے مینوں اللہ اپنی قدرت تے رحمت نال سارا نظام بناندا رہے, کھواندا خوراک پانی ہر شے, تے اپنی بندہ ابتدا نہ بھولے. اس واسطے عورتاں دیاں قربانیاں نو ذہن اندر رکھو. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان فرمایا خیرکم خیرکم لأہلی. میرے نبی فرما دینے توڑے چو چنگا بندہ کون ہے؟ آؤ میں دسدا توڑے چو چنگا بندہ کون ہے. ایک ہے کہ اسیاں دے یار فلانا بڑا چنگا وے, فلانا بڑا چنگا وے, آؤ بندہ بڑا چنگا ہے. آندے نہیں یار رہتے نو نہیں پتا, او ایویں او تو چنگا ہے وچوں میں جاندا واں. او جڑا فلانا بندے نے اس پنڈ دے اندر او انہاں دی برادری اندر انہاں دی گلی محلے تے بھینی اندر اے دے نالوں فلانا بندہ چنگا وے. ایک او چنگا ہے جنوں میں چنگا آندا واں, ایک او چنگا ہے جنوں تسی چنگا آندے جے, ایک او چنگا ہے جنوں اللہ دا نبی چنگا کہہ رہا وے. او کون ہے کون ہے کون ہے؟ میرے نبی فرماندے نے جڑا اپنے اہل و عیال واسطے چنگا ہے وہی چنگا وے. اور آگے میرے نبی نے اپنی مثال بیان فرمائی ہے, فرمایا وَأَنَا خَيْرٌ لِأَهْلِي. اور میں نبی تواڈی ساری کائنات دے وچوں, ساری دنیا دے وچوں, سارے جہان دے وچوں, سارے نبیاں رسولاں پیغمبراں دے وچوں, کل کائنات دے وچوں اگر کوئی اپنے اہل خانہ واسطے چنگا انسان ہے تے اس انسان دا نام ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم. عورت دیاں قربانیاں وال غور کرنا نا, جدو بچی پیدا ہوندی ہے نا ادوں ہی قربانیاں عورت دیاں شروع ہو جاندیاں نے. تھوڑی جنی کوئی چلن ٹرن جوگی ہو جاندی ہے نا تے ماں دی نے دھیے جھاڑو لگانا سکھ, بوکھر لگانا سیکھنا, بوکر تے لگ جاندی ہے, صفائیاں تے جھاڑواں تے لگ جاندی ہے. پھر ہور تھوڑی جنی عورت سیانی ہو جاندی ہے, بچی سوڈیری ہو جاندی ہے تے ماں انہوں چولہے تے بیٹھاندی آندی ہے کوئی گننا پکانا سیکھا, کوئی کچن دا کمکاج سیکھ لے. آخر دھیاں دھن پر آیا ہوندیاں نے, کل بیگانے گھر اندر جدو تو چلی جائیں گی تینوں چنج ہونا چاہیے نا. اللہ کتے آٹا گنن تے لگ جاندی ہے, کتے جناب چائے بنان تے بہ جاندی ہے, کتے ہانڈی کٹن تے بہ جاندی ہے, کدرے سبزی کتران تے ماں بٹھا دیندی ہے, کتے آٹا چھانن تے ماں بٹھا دیندی ہے, کتے بھانڈے صاف کرن تے ماں بٹھا دیندی ہے, کتے جھاڑو لگان تے ماں لگا دیندی ہے, کتے کپڑے دھون تے ماں لگا دیندی ہے. اے بچیاں انہاں دی عمر جے کھیڈن والی ہوندی ہے, انہاں دا وقت جے کھیل کود والا ہوندا ہے, انہاں دا ٹائم جے کھان پین والا ہوندا ہے, انہاں دا مزاج جے شغل مزاج والا ہوندا ہے. تے قربانیاں دیکھو بچپن تو ہی پی اندر آ جاندیاں نے, تربیت اندر آ جاندیاں نے.
پھر جڑے ویلے عورت تھوڑا جنا اوپر اور جاندی ہے نا اللہ والے دین دی خدمت بھی کردی ہے تے عورت بھائیاں دے کپڑے کھانا ناشتے دھوندی بناندی ہے تے عورت کوئی مہمان آ جاندے خدمت کردی ہے تے عورت کردی ہے نا بیٹی دے روب ذکر کر رہا ہاں ماں بہ جاندی ہے آن والیاں مہماناں دے کول باپ بہ جاندے آن والے مہماناں دے کول بھائی بہ جاندے نے بیٹھک دے آن والے مہماناں دے کول کوئی پتہ نہیں ہے اللہ ایک عورت ہی ہے نا جڑا سارا کچھ بنا کے ماں ہوئے تے پھر بھی بہن ہوئے تے پھر بھی بیوی ہوئے تے پھر بھی اللہ یہ سارا کچھ قربانیاں دے کے تیار کر دیاں کھیڑنا پھر جناب جدو اگے بچی دی شادی ہو جاندی ہے نا میں عرض کرتا رہ جانا میں کہندا رہ جانا وا میں آنا بیٹیاں تے پرائیاں مانتا ہویا کر دیاں نے اے جڑے بیٹے نے نا انہاں دے نالوں قسم رب دی بیٹیاں خدمت بھی چوکھی کر دیا نے اور خدمت کر دیا ہی پہنا دیا نے اللہ اے بچے تے پنچھی نے پر لگے تے او ڈاری ماری تے کیتیاں پرواجا اللہ ماشاءاللہ کوئی بڑھے پیو نو جانے تے الحمدللہ کوئی ماں دی قدر کرے تے الحمدللہ وگرنا بیگمہ آئیاں رن مرید بنے بیبیاں نو کچھ مارے چل پہن کون ہوندے پیراں کون ہوندے پیو کون ہوندے ماں کون ہوندے مارے گیٹ نو کنڈا اپنی حویلی اپنا مکان اپنی بیوی اپنی دنیا اپنی زندگی اپنا نظام اللہ لیکن خدا دی قسم ہے اے پہنا دیاں مرد دم تک اپنے والدین دی بھی خیر منگ دیا نے اپنے ویرہ دی بھی خیر منگ دیا عورت دا اخلاص اور قربانیت اندازہ دے لگاؤ یا اللہ اکبر اللہ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بچی آکل ہو جائے بالغ ہو جائے جوان ہو جائے تے اودا نکاح کر چھڑیا کرو نا ہن میں مسئلہ کرنا ضرور ہے بھاویں کوئی رنج روے تے دی مرضی ہے روس جائے ناراض ہو جائے منہ بنا لے تے دی مرضی ہے نا میں تے کہیں دے بندے جدے ویکھے نے جنہاں دیاں دھیاں دے سر چٹے ہو رہے نے نکاح نہیں کردے سر چٹے ہو گئے نے ویاہ نہیں کردے سر چٹے ہو گئے نے شادیاں نہیں کردے کیوں شادیاں نہیں ہو کر دے آدھن جیسی دینوں وے آ چھڑیے تے سڑا کام کون کرے گا اسی دینوں پر نہ چھڑیے تے سڑے گھر دا نظام نہیں چلدا اور ظالمات انہوں پتہ ہی نہیں ہے جدو بچی جوان ہو جائے انہوں بٹھانا کنا گناہ ہویا کردہ ہے اس حال اندر اگر تیرے تے موت واقع ہو گئی تیرا بنو جواب کیڑا دیں گا اے بھی ظلم ہے بچیاں دے نال ایک تیونہ دی جوانی نال ظلم ہے جذبات نال ظلم ہے اور دوجا ظلم ہے انہوں نے پھر قربانی دا بکرا بنائی رکھ دے ہیں نا ساری زندگی محنتاں کمائیاں تے کم کاج تے قربانیاں دے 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 کے عورت آخر بلار جدو دا بیاہ کر چھڑے نا شادی کر چھڑی ہے اللہ او چلی جاندی اپنے سسرال والا چلی جاندی ہے نا تے اوتھے پھر تونوں پتہ ہے نا اللہ اکبر دھیاں بنا لے باپ تشریف فرمانے میں بھی بیٹیاں والا بہن والا وا اللہ اپنے ماں باپ دے گھر اندر جڑے لاڈ ہوندے نے نا بچیاں دے او اگلے گھر اندر نہیں ہویا کر دے جڑے لوڈ اپنے والدین دے گھر اندر ہویا کرتے نے اگلے گھر اندر کدوں ہویا کرتے نے اگے تے جناب جا کے ساس جڑی ہے ہوتی بھی کمانڈ برداشت کرنی پہ جاندی ہے سورے دی بھی خدمت کرنی پیندی ہے اللہ تینے نانا دیاں بھی گلنا سنیاں پہ جاندیاں نے تے کئیاں فیملیاں دے اندر دیراں دیاں بھی خدمتاں کرنیاں پہ جاندیاں نے جینٹ سسٹم ہے میرے معاشرے تھی اندر یہ بھی ایک زیادتی ہے نا عورت دے نال عورت دی قربانی دنداز لگاؤ نا جے پہ کے گھر اندر تے تاوی پورے ٹبر دی خدمت کر دیئے تے جے اگلے گھر سورے والا چلی جاندی ہے اوتھے پھر پوری فیملی دی خدمت تے قربانیاں کھیڑنا اندازہ لگاندے جاؤ غور کر دے جاؤ نا تے لیکن کئی سساں بھی انج دیاں ڈرنا ہوندیاں نے
इंज दियां डैणा होंदियां ने ਜਿਹੜੀਆਂ ਜਦੋਂ ਰਿਸ਼ਤਾ ਮੰਗਣ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਪਰਨਾਣ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਉਦੋਂ ਆਂਦੀਆਂ ਨੇ ਮੇਰੀ ਧੀ ਏ ਮੇਰੀ ਬੇਟੀ ਹੈ ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਬਣਾਣੀ ਹੈ ਮੈਂ ਆਪਣੀ ਧੀ ਬਣਾਣੀ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਨੌ ਪਰਨਾ ਕੇ ਲਿਆਂਦੇ ਨੇ ਨਕਲੀ ਦੀ ਧੀ ਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਫਿਰ ਜ਼ਾਲਿਮ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹੀ ਸੱਸ ਡੈਣ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਨਾ ਮੈਂ ਵੇਖੇ ਕਈਆਂ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਇਹ ਜ਼ੁਲਮ ਹੁੰਦਾ ਹੈ ਔਰਤ ਦੇ ਨਾਲ ਧੀ ਆਪਣੀ ਧੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ ਕੌਣ ਨੂੰਹਾਂ ਨੂੰ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਬਣਾਉਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੇਖੇ ਨਾ ਮਹਿਮਾਨ ਆ ਜਾਣ ਪਰੌਣੇ ਆ ਜਾਣ ਨਾ ਅਗਰ ਪਾਣੀ ਠੰਡਾ ਨਾ ਹੋਵੇ ਜਾਂ ਫਰਿੱਜ ਦੇ ਅੰਦਰ ਬਰਫ਼ ਦਾ ਕੌਲਾ ਨਾ ਰੱਖਿਆ ਹੋਵੇ ਤੇ ਜਲਦੀ ਨਾਲ ਮਾਂ ਉੱਠ ਕੇ ਤੇ ਗਵਾਂਢੋਂ ਵੀ ਪਾਣੀ ਦਾ ਕੌਲਾ ਲਿਆਏਗੀ ਠੰਡਾ ਤੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਧੀ ਨੂੰ ਦੇਗੀ ਕਿ ਪਾਣੀ ਮਿੱਠਾ ਬਣਾ ਦੇ ਠੰਡਾ ਬਣਾ ਦੇ ਤੇ ਜੇਕਰ ਨੂੰ ਹੋਏਗੀ ਤੇ ਉਹਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇਗੀ ਕਹੇ ਕਿ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਤੂੰ ਪਾਣੀ ਰੱਖੇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਬਰਫ਼ ਜਮਾਈ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਅਗਰ ਮਹਿਮਾਨ ਆ ਜਾਣ अगर मेहमान आ जान सब्जी ना होए चीनी ना होए कोई शह ना होए मैं वेखे कई बीबियां नो और जल्दी नाल मेहमाना दे कोलों अख बचा के दुकान ते टुर जांदियां ने ते जदों टुर जांदियां ने ना दुकान ते जल्दी नाल सब्जी लैके चीनी लैके शह लैके ना अपने उतले ते भोचण ते पल्लू ते चुल्ली दे तले लुका के चुप करके लिया के हौली जना अपनी धी नूं फड़ा छड़दियां ने ते आंदियां ने लै बना पका ते मैं मेहमानां कोल बैठदी हां अगर इसे धी दी जगह ते नो होवे इसे धी दी जगह ते करनो होवे ना ते ओ भंडदी है पूरे महल्ले दे अंदर ओ बदनाम कर दिए पूरी बरादरी दे अंदर ओ बदनाम कर दिए पूरे इलाके दे अंदर और रुसवा कर दिए पूरे इलाके दे अंदर आंदी है वेख लो इत्थे शै लभदी कोई नहीं है मेरा पुत्र कमा कमा के थक गया है इहदे हत्थां नूं ही बारियां सराख ने वेखो जी शै है ही कोई ना किसे आए गए नूं चाह पानी नहीं पुछदी मेरी नो किसे आए गए नो ए रोटी पानी नहीं पुछदी नो बदनाम करेगे अगर धी कोलो गलती हो जाएगी ते पर्दा पा के शह लिया के दे देवेगी ते जे नो कोलो गलती होएगी तो बदनाम कर छड़ेगी उन्होंने भण छड़ेगी जुल्मी औरतां दे नाल ओए सस्सां जिहड़ियां ने अल्लाह अकबर इन्हां नूं नूहां दे नाल इंदा सलूक नहीं करना चाहिए औरत दियां कुर्बानियां नूं सामने रखा जाए ना फिर कई ते इंज दियां सस्सां होंदियां ने अल्लाह माफ करे जड़ियां आदियां ने जे अगर तू मेरे कहने ते ना जली ते मैं पुत्र कोलों तेनों कुटवा के मरा देंगे मैं ते तेनों कागज दिवा देना मैं तेनों तलाक दिवा देनी है मेरी माए मेरी गल सुनना जिन्हों कुटवाने ते फिर लियांदा क्यों सी जिन्हों तलाक दिवानी है ते फिर एडे खर्चे ते चावां नाल पुत्र परनाया क्यों से इंज ना करया करो जिवें पहले मुंह होवे इंज ही मुंह बाद अंदर भी रखना चाहिए जिवें बंदा पहले होवे बाद अंदर भी इंजे मुनाफक नहीं बनना चाहिए ओ मेरी माए ओ मेरी बहने जे तू किसे दियां जमियां जाइयां नाल इंज दा सलूक करेंगे ते जे तू धियां वाली है ते याद रख कल तेरी धी ने भी किसे बूहे ते विआह परने के जाना ही जाना वे कल त्यों धी नूं डोली अंदर पाने ही पाने कार अंदर पाने ही पाने इंज ना होवे जिहड़ा तू नूहां नाल जुल्म करदी है तैनूं अपनियां धीआं जो देणियां पै जाण तैनूं अपनियां जम्मियां जाइयां दे दुख वेखणे पै जाण ना करया करो जुल्म औरतां दे नाल मैं वेखे ना औरत दियां बड़ियां कुर्बानियां ने औरत दा बड़ा हौसला है औरत दा बड़ा सबर है ना अल्लाह जिन्नी मरिंडी गुड्डी जदी जिन्नी जुल्म ज्यादती दा शिकार जदों अपने घर अंदर आंदी है ना मां बाप नूं मिलण वास्ते ते प्यो उठ के जल्दी नाल अपनी धी दे सिर ते हाथ फेरदा है मत्था चुमदा है मां सीने नाल लांदी है ते अगले अपनी धी कोलों पुछदे नहीं दी धीए तू किवें पई वसदी है जिन्नी परेशान होवे कोई लोगो जिन्नी दुखी क्यों ना होवे भावें इनू घर वाला कोई शह देवी कोई ना भावें रोज इनू ताने ते मिने मारदा रह जावे भावें सस इनू हर हफ्ते कुटवांदी रह जावे भावें इनू जनाब ईद ते भी कोई कपड़ा ना लैके दावे भावें कैंची चप्पल भी कोई ना लैके देवे भावें जिन्नियां मेहनतां ते कम काज ते देहाती माहौल दे अंदर माल डंगर दा घर बार दा जिन्ना करना पवे ना पूरे टब्बर दा जिन्ना करना पवे ना जिन्नियां कुर्बानियां
ہون جنیاں خدمتاں ہون نا اللہ جنی پریشانیاں ہون نا اے عورت دی قربانی ہے ہس کے بابے نو آندی ہے بابا میں ٹھیک پئی وسدیاں کدی شکوہ شکایت نہیں کر دیا دیے بابا میں ٹھیک پئی وسدیاں بابا میں صحیح پئی وسدیاں عورت دیاں قربانیاں ہیں نا اے تسی کنے نوجوان بیٹھے ہو چکو سیر میری اکھ اندر رکھ پاؤ تے گل کرو میرے نال ذرا بولو جواب دیو نا میں کہندا وا تسی کتے جاب کر دے ہو کتے ملازمت کر دے ہو کتے نوکری کر دے ہو تانوں جنی بھی تنخواہ ملدی ہوے نا میں کئیاں نوجواناں نوں ویکھے ہو چھڈ کے گھر آ جاندے نے میں پوچھیا چھوڑ کے ویلا گھر کیویں گزار ہوئے گا چنگی بلی نوکری تنخواہ سے کیوں چھڑ دیتا ہے آندے حیدر صاحب اے ہو جے کتے بندے کول بھاویں لاکھ روپیہ دے میں ایک منٹ بھی نہیں رہنا چاہتا نہ جی اوتھے تے ضلالت ہی بڑی ہے مینوں تنخواہاں دی لوڑ ہی کوئی نہیں میں ویلا چنگا واں میں مزدوری کر کے کھا لواں گا کدی سوچئے تیرے کول ایک مہینہ نوکری نہیں ہوندی اے عورت دیاں قربانی نے جڑی ساری زندگی نوکری کر دی ہے اے عورت دیاں قربانیاں نے سوریاں تے پیکیاں دی ساری زندگی نوکری کر دی ہے نا اللہ آدرا سنو محبت نال تے جے پھر صاحب اولاد ہو جاوے نا اللہ پھر اولاد دیاں قربانیاں دیکھو اللہ بچیاں نو پالنا تربیت آپ گلی جگہ تے سون دیئے تے بچے نو خوشک جگہ تے سوان دیئے پھر او دیاں خدمتاں کر دیئے دودھ پلان دیئے پھر پال دیئے پوس دیئے جوان کر دیئے ہے پھر ویاہ شادیاں پھر اے ہوئی والدین جدو بڑھے ہو جاتے نے تے کئی اولاداں ماں پہ نو جان دی کوئی نہیں نے کئی اولاداں ماں باپ دی عزت نہیں کر دیاں کئی اولاداں ماں باپ دی بغاوت نا فرمانی کر دیاں نے میں آتا ہاں ہر دور دے اندر ہر نسبت اور رشتے دے اندر بھاویں بیٹی دے رشتے اندر منسلک عورت ہوئے بھاویں بہن دے رشتے اندر منسلک عورت ہوئے بھاویں بیوی دے رشتے اندر منسلک عورت ہوئے بھاویں ماں دے رشتے اندر منسلک عورت ہوئے عورت دیاں بڑیاں قربانیاں نہیں معاشرے دے اندر کلیاں معاشرے دے اندر قربانیاں نہیں ہیں بلکہ دین اندر بھی قربانیاں عورت دیاں داستاناں موجود ہیں عورت دیاں تاریخاں موجود ہیں اللہ دا قرآن بیان کر دے میرے محمد دی زبان بیان کر دیے صلی اللہ پڑھو ذرا اونچی آواز نال صلی اللہ علیہ وسلم عذر اسلام نبیاں رسولاں پیغمبراں تے اللہ نے نازل فرمایا صحابہ تے محدثین تے اہل بیت تے علماء تے اللہ دے ولی تے امام بخاری مسلم تے امام اربعہ تے دیگر سارے دے سارے تے صحابہ ابو بکر عمر عثمان ولی حضرت آدم عیسیٰ موسیٰ میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم تسی قرآن پاک سنیا ہے پڑھیا ہے حدیثاں پڑھ دے سن دے جے لیکن میں یاد کرنا چاہنا عورت دیاں قربانیاں اسلام اندر کنیاں ہیں میرے نبی دی جدو سادی سیدہ خدیجہ دے نال ہوئے نا تے ماں خدیجہ نے اپنا سارا مال میرے نبی دے دین تو قربان کر چھڑیا ہے اللہ ساری ہر شے قربان کر چھڑیا ہے نا جتھے لوڑ سونے دی پئیے حضرت خدیجہ سونا لے کے آ گئیاں نے جتھے پیسے دی لوڑ پئیے حضرت خدیجہ پیسہ لے کے آ گئیاں نے جتھے چاندی دی لوڑ پئیے حضرت خدیجہ چاندی لے کے آ گئیاں نے جتھے پیسے دی لوڑ پئیے حضرت خدیجہ پیسے لے کے آ گئیاں نے بلکہ میرے نبی نو پہلی رات سیدہ خدیجہ نے عرض کر چھڑیا سے انہاں کیسی محبوبہ اے مال میرا مال نہیں ہے اج دے بعد مال میرے سونے محمد دا مال ہے صلی اللہ علیہ وسلم اور جس نبی دا کلمہ پڑھ دے ہونا تے اسلام دنیا دے کونے کونے تے کلمہ قرآن پہنچ گئے نا اس میرے نبی دی دینی تحریک دے اندر حضرت خدیجہ دی مالی قربانی موجود ہے اور اے جڑے عمرہ کر کے آئے نے حج کر کے بیٹھے ہوئے نے انہاں کولوں پوچھ لو نا او غار جنوں غار ہرا کیا جاندا ہے نا اوتھے گبرو جوان بھی نہیں چڑھ سکدے بڑی مشکل دے نال گھنٹیاں بعد چڑھدے نے تے پانی دیاں بوتلاں ہاتھ پھدیاں
आउंदियां हैं। मैं भी गया, मैं भी चढ़िया, लेकिन बड़ी मुश्किल नाल साह कढ़दा कढ़दा मैं आंदा वां अज ते पौड़ियां बन गईयां ने, अज ते डंडे लग गए ने, अज ते राह पतरे हो गए ने, अज ते पत्थरां दियां नोकां खस गईयां ने। ओए सदियां पहले ना पौड़ियां सन, ना पत्थर घिसे होए सन, ना राह सन, ना बत्तियां, ना बिजलियां, ना आबादियां। एवें टवा टवा आबादी ते घोप अंधेरे ते नुकीले पत्थरां ते सैयदा खदीजा पहाड़ियां चढ़ चढ़ के रोटी पल्ले बनी होनी मेरे मुहम्मद नू गार अंदर खाना पहुंचा दिया सन सल्लल्लाहु अलैहि वसल्लम। एक दिन सैयदा खदीजा फिर अल्लाह औरत दियां कुर्बानियां दी अल्लाह कदर करदे होए तुसीं भी कदर करे करो औरत दियां कुर्बानियां दे। मेरे नबी बैठे ने नगारे हिरा दे अंदर ते जिब्रील अमीन आ गए ने, आंदे सोनिया एक औरत तोड़े कोल आने वाली है, उन्हों अल्लाह दा सलाम किया जे। ऊंची कहो सुभान अल्लाह। एक बार गोडे छोड़े छड़ के बवासे बुलंद सजी बांह चुक के कहो ना सुभान अल्लाह। अल्लाह अल्लाह दा सलाम आए, अल्लाह दा सलाम आए। इत्थे किसी जज दे सलाम आ जान ते बंदे दी तल्ली जमीन ते नहीं लगदी। किसी ऐसे चौदह सनिया सलाम आ जाए ते बंदा लोकां नूं आंदा यार अज उन्हें मैनू सलाम घलाए, अज MPA ने मैनू बुलाए ते याद कीता है। क्या औरत दी कुर्बानी है। मेरे नबी नो अरशादा रब फरमा रे सुनिया थोड़ी देर दे बाद खदीजा आ रही है, उन्हों मैं रब दा सलाम दिया जे, उन्हों मैं रब दा सलाम किया जे, उन्हों मैं रब वालों सलाम मेरे खदीजा नू दे दिया जे। या अल्लाह खदीजा नू तेरे सलाम। अल्लाह फरमा तेरे महबूबा तेनू पता नहीं होंदियां कुर्बानियां दा, ओ गुंदी है पकांदी है पोनिंदर बंदी है फिर घरों निकलती है, फिर एडी औखी पहाड़ी दियां चढ़ाइयां चढ़ चढ़ के रोटियां तेनू सुबह शाम पहुंचा रही है। खदीजा दियां कुर्बानियां खैन, माली कुर्बानियां ने खिदमतां बड़ियां खैन दा, औरत दियां कुर्बानियां नूं भुलाना नहीं चाहिए। थोड़ा जिन्ना होर मेरे नेड़े आ जाते एक होर दलील तेनों मैं अल्लाह दे कुरान दी पेश कर दिंदा हां। अल्लाह अज बंदे उमरे ते जांदे ने, अज बंदे हज ते जांदे ने, छोटी ईद उल फितर गुजर गई है ते कई बंद बकरे ले ले पहले संभाल लेने ते कई खरीद लेने ते कई तैयारियां पे करते हैं भाई ईद के टाइम ते महंगाई ज्यादा हो जाएगी, अज जो कोई इंतजाम किसे डंगर का कर लीए ले ले बकरे का कर लीए ना। एक ये कुर्बानी हजरत इब्राहिम दी सुन्नत मेरे नबी करीम दी भी सुन्नत है, हजरत इब्राहिम दी कुर्बानी सुन्नत है। बैतुल्ला दा तवाफ करदे आ, बैतुल्ला इब्राहिम ने बनाया, हजरे अस्वद दा बोसा देने अल्लाह ने जन्नत चो उतारिया, मकाम इब्राहिम ते नफल पढ़दे आ, इब्राहिम दे पैर लगे हुए ने, सफा मरवा ते दौड़दे आ ते साई करदे आ। हजरत इब्राहिम उदी बीवी सैरा ने दौड़ा लगाया, अल्लाह ने क़यामत तक इब्राहिम दे घर वाले दी याद ते सुन्नत बना छड़ी है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। आओ जरा सुनो ना दरूद पाक इब्राहिमी पढ़ दो, कमा सल्लैता अला इब्राहिम। सुबहान अल्लाह। दूजे सा दरूद पाक दा की पढ़ दो कमा बारकता अला इब्राहिम। इब्राहिम दी घर वाली है नाम सैयदा सायरा कहो रजी अल्लाह ताला, अम्मा सारा रजी अल्लाह तआला अन्हा। वेखे ना जंगल दे अंदर हजरत इब्राहिम छड़ के जा रहे हैं, निक्का जा पुत कोल है, कोई कमान वाला नहीं है, कोई लियान वाला नहीं है, कोई वली वारिस नहीं है, कोई घर बार नहीं है, जंगल वीराने, ना पानी ना कोई रौनक ना वसूना आबादे ते इम्तिहान एडा सख्त है। हजरत इब्राहिम नूं रब ने फरमाया सोनिया दसना भी नहीं है, दसना भी नहीं है। जड़े वेले उथे जंगल वीराने दे अंदर मां पुत नो दुध पींदा निक्का जिहा शहजादा बेटा पिछली उमरे ढिया ते मां पुत नो बिठाया ना ते जान लगे कंड करके ते मां सैरा ने मगर आवाज मारी है इब्राहिम जी, ओ इब्राहिम जी आखिर कोई गलत दसो मुंह ते बोलो
بول دے ہی نہیں ہو کوئی گل بات ہی نہیں دستے کتھے سانو چھڑ کے جا رہے ہو کوئی منہوں تے بولو کوئی کرو کوئی دسو کوئی سانو پتہ تے لگے نا ایتھے کیویں سانو گھروں بے گھر کر کے جنگل اندر میرا دودھ پیتا بچے تے میں کلی اور آزاد ہاں کیویں چھوڑ کے جا رہے ہو تے کیوں چھوڑ کے جا رہے ہو حضرت ابراہیم آدھنے یا اللہ آخر میری بیوی ایدیاں قربانیاں بڑیاں نے یا اللہ میرا شہزادہ بیٹا ہے دودھ پیندا کلے ماں باپ بیٹا تے ماں جنگل ہے یا اللہ ہن بولنا بھی نہیں ہے میں کراں تے کراں کے اللہ نو ترس آیا اللہ نے فرمایا اچھا انج کر بولنا تے نہیں ہے پر ہاتھ دے اشارے نال گل سمجھا دے ہاتھ دے اشارے نال گل سمجھا دے اما سارا نے پوچھیا نا سانو کیوں چھڈی جا رہے ہو کدے واسطے چھڈی جا رہے ہو منہ نہیں بولے میری طرف دیکھنا انج ہاتھ دی انگل دے اشارہ آسمان وال کر چھڈے فرمایا اللہ دا حکم آ گیا ہے اللہ دے آرڈر نال میں اپنے کولو کچھ بھی نہیں کر رہا رب دا حکم میں ہے رب دا امر میں ہے رب دا آرڈر مینوں میں ہے اگر میرے وس ہوندا میری سہرا میں ایک سیکنڈ تینوں اپنے کولو جدا نہ کردا اگر میرے وس ہوندا میں اکھ چھمکن دی پل دیر جنہ میں تینوں اکھیوں ڈر نہ کردا نی پیاریے سہرا ایو جا شہزادہ پتر اللہ نے سانو پچھلی عمر اسماعیل ورگا دیتا ہے میں نو دودھ پیندے نو ایتھے جنگل اندر کیویں تینوں کلیاں چھڑ جاندا میں ایک منٹ بھی نو اکھاں چوں جدا نہ کردا اصل اندر مجبوری اے وے رب دے آرڈر بڑے سخت نے رب والو امر میں ہے آرڈر میں ہے رب نو منظور میں ہے رب دیاں مرضیاں میں ہیں اگو مائی سہرا دا ایمان دیکھو میرے بھائیو میری بہنوں تے مائیو دیکھو نا اما سہرا دیا نے مڑ کوئی گل نہیں ہے وقت کوئی فکر نہیں ہے پھر کوئی حرج نہیں ہے تے جے رب دا ڈرے تے رب سانو ضائع کدی بھی نہیں ہون دے گا پھر سانو رب ضائع کدی بھی نہیں ہون دے گا دیکھو نا حضرت سہرا دی قربانی ہے سلام اللہ علیہ آگے سنو میں دلائل بڑے نے لیکن میں مختصر تھوڑا تھوڑا اشارہ کردہ جاندہ ہاں حضرت سیدنا ایوب علیہ السلام نے نا جدو امتحان آئے نے ازمائش آئے نے تے ساریاں بیویاں چھڑ کے چلیاں گئیاں تے جڑی رحمت بیوی سی انہوں نے کنیاں خدمتاں کیتیاں نے انہیاں کنیاں قربانیاں کیتیاں ہیں نا کام کر دیے محنتاں کر دیے مزدوریاں کر دیے تے شام نو جڑے کوئی چارہ نے ملدے نے کوئی روٹی ٹکر دا گراں بھورا نوالا ملدا ہے نا انج لیا کے اللہ نکے نکے نوالے اپنے بیمار ایوب دے منہ اندر ہتھاں نال پئی پاندی ہے اللہ تے پنڈ والے اندر بھی چک لے ایتھوں اپنے ایوب نو بیماری وبا پھیل جائے گی چک کے کنڈھاڑیاں تے ٹوکرے اندر بی رحمہ اگلی جگہ تے اگلے پنڈ اندر اگلی ٹھے تے اگلے ٹھکانے دے اندر جدو انج کر کے گئیاں نے نا اللہ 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 تے شیطان مل گیا آندے تیرا نام بی بی رحمت پیرا تلو زمین نکل گیا دنی ہاں اچھا تیرا گھر والا ایوبے ہاں ہاں اچھا وہ اللہ دا نبی سی ہاں پر تینوں کی میں پتا انہیں شکل بنائی ملنگا والی آندے شیطان میں بڑا یہاں جاندہ ہوا تے میں بڑا پہنچیا ہویا ہوا جے تیرے گھر والے نو شفاعت چاہی دی نا تینوں تے فلانے بت دی منت من لے اللہ اللہ چڑھاوا چاڑ دلہ تیرے گھر والے نو ٹھوئی کر دے گا میریاں ماواں میریاں بہنا سن لو سن لو اگر تھوڑی جنی پریشانی آ جائے تے ایمان برباد نہ کریا کرو اگر اولاد نہ ہوئے تے عیسائیاں تے چوڑیاں تے جادوگراں کول نہ چلیاں گئیاں کرو اپنی ایمان برباد نہ کرے کرو اللہ تے توکل یقین رکھیا کرو اولاد نہیں بخشوانا اپنی قبر نہ خالی کریا کرو اولاد پیچھے جادو ٹونے عیسائیاں تے سکھاں کول جان تو بیبیاں باز نہیں آندیاں نہ اے بی بی رحمت شیطان دی گل اندر آ گئیاں انہاں نے اپنے چند وال میں نظر دے طور پہ پیش کر چھڑے نا جڑ ویلے گئیاں نے نا حضرت ایوب علیہ السلام دے کول تے ایوب اے نہیں واندا کہ میرا اے دے بغیر ہے ہی کوئی نہ ہن توجہ کرنا جاگنا غور کرنا
ادھر تو لے کے اتھوں تک اے شروع تو لے کے آخر تک غور کرنا تو منہج اور عقیدے دا میں پیغام دینا چاہتا ہوں. حضرت ایوب نہیں آندے کہ میں بیمار ہوں میں تے کچھ کرن جوگا نہیں ہوں میں تے کسے کھاتے دا نہیں ہوں بیماری نے کھا چھڑیا ہے باقی بیویاں بھی چھڑ گیاں نے تے کلا میرا دنیا دا سہارا ہے جے میں کوئی دے نال لچی نیوی کرانگا تے مینوں اے بھی چھڑ گئی تے میں کی کرانگا اللہ میں کدھر جاواں گا. عقیدہ بھائی جانا عقیدہ حاجی صاحب عقیدہ میرے بزرگ عقیدہ توحید. حضرت ایوب تڑپ گئے نیاندے نے رحمتوں تے شیطان بے ایمان سے او بابے تے ملنگاں دے روپ اندر تینوں گمراہ کر رہا سے تے جڑا کوئی تو کر بیٹھی ہے نا جی اللہ نے مینوں سیاہ دتی تے میں تینوں ایدی سزا 100 کوڑے ماراں گا. بولو کنے کوڑے بولو بولو کنے کوڑے اج بھی سارے نہیں بول دے کہیں بندے سیر لاندے نے بولو کنے کوڑے. ہون ایتھے بندے نہ کہن کہ سرفراز حیدر صاحب جڑے نے تے بیبیاں دیاں قربانیاں تے بیبیاں تے عورتاں تے خواتین دے مسئلے اکثر بیان کردے نے اللہ تے ساڈی کوئی گل لو ہن میں تہاڈی بھی گل کرن لگا ہاں. میریاں ماواں سن لو میریاں بہناں تسی وی سن لو نا ایتھے کوئی موڑی جی گل ہو جاوے تے آندیاں جے اے پے نے تیرے بچے اے تیرا گھر اے کنجی تے میں اے پے جاندیاں میں چلیاں میرے کو نہیں اتھے رہا جاندہ. اللہ انجن نہ کریا کرو اپنے خاماں دے نال مقابلے تے نہ شکری نہ کریا کرو. دیکھو نا حضرت ایوب نے کیا میں تینوں 100 کوڑے ماراں گا جی اللہ نے مینوں ٹھیک کر چھڑیا. تے بی بی رحمت کو کیڈی بولی ہے حیا والی خاندانی عزت والی شرم والی خدمت والی بی بی بولی ہے اور پتہ کی آندی ہے میرے پیارے ایوب اوے میرے سونے ایوب ہو میرے پیارے ایوب اللہ تنوں سیتاں دے دے وے تسی ٹھیک ہو جو مارن جوگے 100 کوڑے کی 1000 مار لے جے میری جان بھی حاضر ہے. اللہ پر تو انہوں ٹھیک تے کر دے وے. اللہ اکبر. اے نہیں کیا کہ میں خدمتاں کر دی پھر دیاں تے میں نو دھمکیاں دین دے تے مارن دے پروگرام بنائی پھر دے. خدمت دیکھو وفا دیکھو نا. اللہ ایک دن گئیاں نے تے مگرو حضرت ایوب نو حکم ہو گیا رب دا قرآن پہ پڑھ دا تے حق دا اعلان پیا کردا. فرمایا اور کو دبیرے جلے کا میرے ایوب اپنی اڈی ذرا زمین تے مارو. یا اللہ میں زمین تے اڈیاں کیویں ماراں میرے کول طاقتیں مک گئیاں نے میرے کول ہمتیں کتھے رہیاں نے انج رگڑے دین دیاں اڈیاں پیر ہلان دے میرے اندر کتھے سکتاں رہ گئیاں نے. اللہ نے فرمایا مینوں بھی پتہ ہے لیکن اور کو دو بیری جلک ایویں معمولی جا اشارہ کر دے یا اللہ میرے اشارے کرن نال کی ہونے تے کی نہیں ہونا. فرمایا ھذا مغتسلون بارد و شرابا پیر دا اشارہ کرنا تیرا کم تے پانی دے چشمے جاری کر دینا میں رب دا کم ہے. اللہ چشمے جاری ہو گئے خینا نہاؤ باہر دیاں بیماریاں ختم پیو تے اندر دے بیمار ہوتے قبرو جوان ہو کے بہ گئے نے. بی بی رحمت جدو پروائیے نا اللہ تے ویکھیا تے کوئی کڑیل جوان بیٹھو ہے جب پلو کر لیندیاں نے گھن کٹ لیندیاں نے پردہ کر لیندیاں نے آندیاں نے اللہ والیا ایتھے میرا بیمار جا گھر والے کہ میں بہا کے گئی ساں او کڑے پاسے گیا کتے کوئی جنگل دا درندہ تے نہیں انہوں لقمہ بنا گیا او کڑے پاسے گیا ہے. حضرت یو فرما دینے نہیں بی بی گھونڈ کڑ کے تے کھڑی ہوئی ہیں تیرے گھر والے دی کوئی نشانی جے میرے کولو پوچھنی ہے آندھی انہاں دے سجے ہاتھی انگلی دے اندر ایک انگوٹھی موجود سے. حضرت ایوب نے انج کر کے اپنا ہاتھ باہر کڈیا انج اپنا ہاتھ باہر کڈیا فرمایا ایویں دی انگوٹھی تے نہیں سی جڑے ویلے بی بی رحمت نے ویکھیا نا فرما دیاں جے رب نہ بھلائے تے ہاتھ بھی میرے ایوب دے تے انگوٹھی بھی وہی سگویں ہے. سبحان اللہ اللہ پر تو او نہیں ہے پر تو او بولو نہیں ہے پھر بولدا نہیں ہے جانی جان کون ہے بولو
आलिमुल गैब कौन है, अल्लाह अल्लाह लुकी छुपी जानन वाला कौन है। बीबी आंदी है उवें दा हथ अंगूठी पर तू नहीं है। हजरत अयूब नूं अल्लाह ने फरमाया हुण बहुते इम्तिहान ना ले मेरी बंदी दे, अल्लाह दस छड़ा। हजरत अयूब आंदे ने थोड़ा जिन्ना पल्लू पासे करके मैनू वेखते सही भला मैं कौन आ। जेड़े वेले बीबी रहमान ने वेख्या ते चीखा निकल गईया, आदियां ने वे पुरानिया जेड़े वेले मेरे घर वाले ते जवानी दे दोपहर सना ते चढ़दियां जवानियां सना, खुदा ना भुलाए तो दे तेरे अंदर एक तिल दा फर्क कोई नहीं है, एक वाल दा फर्क कोई नहीं है, हू बहू तेरे रंगा होया करदा से। हजरत अयूब उठ के खड़े हो गए, अल्लाह ने हुण 10वीं दे परां की इम्तिहान ते बुझारतां पाईयां ने। हजरत अयूब ने रहमत मैं ओही अयूब रब ने रहमतां कर छड़ियां ने। ए वेखे ना इधर वेखे ना मेरी तरफ, ए चश्मे जारी हो गए ने, ए अंदर तू भी बढ़ जा, घुटियां भर ले ते टुबियां मार दे ते अल्लाह तेनू भी जवान कर देगा। अयूब भी जवान हो गए, बीबी रहमत भी जवान हो गई, फिर धियां भी मिल गईयां, पुत्र भी मिल गए, माल भी मिल गए, सोने भी मिल गए, हर शय जदों मिल गई है। हजरत अयूब नबी आंदे ने रहमत तैयार हो जा, तैयार हो जा, मैं कद लई तैयार हुआ। हजरत अयूब आंदे मैं मन्नत मन्नी सी तेनू 100 कोड़ा भी ते मारन वाला रहिंदा वे ना, अल्लाह अकबर 100 कोड़ा भी ते तेनू मारन वाला मेरा रहिंदा ना, तैयार हो अज मैं अपनी गल पूरी कर लवां, अज तेनों मैं 100 कोड़े मार दे खैरदा। जिस वेले हजरत अयूब ने तैयारी वट्टी ना अपनी घर वाली नूं मारन दे, ओ तो अल्लाह दी आवाज आई है मेरे अयूब एक मिनट रुके ना, थोड़ा हौसला करे ना, थोड़ा झलीवे ना, जरा बवे ना हेठा, रहमत वाले पासे मुड़ हाथ उठावी, ओदे लंगल बाद अंदर कली पहले मैं रब दी गल सुन ले। बादे बांदे हजरत अयूब नबी बह गए ने, आदने अल्लाह सोनिया हुक्म होवे तेरा आर्डर होवे। अल्लाह फरमाते ने मैनू ए ते गल दसना, अल्लाह इदा नाम लजपाली नहीं है, इदा नाम वफा ते राठ कचीरी नहीं है, इदा नाम वफादारी नहीं है ना, अल्लाह आर्डर होवे। फरमाया अयूब ओए मेरे प्यारे तेनों बदले लेने ते डे याद ने, पर मेरी बंदी दियां कुर्बानियां भूल गया मैं, मेरी बंदी दियां कुर्बानियां, औरत की कुर्बानियां, मेरी बंदी दियां कुर्बानियां भूल गया मैं, ओदियां खिदमतां ते मेहनतां भूल गया मैं। या अल्लाह फिर मैं मन्नत मनी हो किवें पूरी होएगी। फरमाया बोखर दे 100 तीले ले ले, 100 तीलियां ली बोखर बन के इको मरना तेरा काम है, नजर पूरी करनी मैं रब दा काम है। सुभान औरत दियां कुर्बानियां आखिरी अकरेदी से पाकर सही उल बुखारी के अंदर मौजूद है। मेरे नबी को एक बीबी आ गई है, तुसी कहोगे जनाब ये ते हजरत इब्राहिम दी बीबी दी कुर्बानी है, अयूब दी बीबी दी कुर्बानी है। मैं आना मैं तुहानू अपने नबी वाला अपनी उम्मत दी कुरान हदीस की गल ते सुना दिंदा वा। सही उल बुखारी अंदर मौजूद है, एक बीबी आ गई है, दुध पींदा बच्चा चुकिया होए, ओए दुध पींदा बच्चा इंज मेरे नबी नू पेश कर दिए। आंदी है सुनिया तुसी जंग ते जा रहे हो, मेरा बच्चा भी ले जाओ। मेरे नबी फरमाते ने बीबी ए ते एक बंदा रुझ लेगा, ना टुरन जोगा, ना पानी पिलाण जोगा, ना सोटी ना तलवार ना तेरी नू आपां की करांगे। बीबी दी कुर्बानी वेखो। आंदी सुनिया मैनू पता है कुछ करन जोगा नहीं है, पर दुश्मन वल्लों जदों तीर आएगा इंज चुक के ते मेरे पुत्र नू सामने कर दिया जाए, ढाल बना लिया जाए, इनों लग जावे ए बोटियां नेजे ते टंगीज जावे, मेरा दुध पींदा लखते जिगर, पर तुसी बच जाओ। औरत की कुर्बानियां अल्लाह इस्लाम ते पढ़ो, नबी दा फरमान अल्लाह दा कुरान ते पढ़ो ना, अल्लाह मैं कुर्बान हो जावा। इसे तरीके दे नाल मेरे भाइयों हजरत सुमैया ने अबू
جال نے دو جانوراں دے نال بن چھڈیا ہے، دو اٹھ منگائے نے ابو جال نے، ایک پیر بی بی سمیہ دا ایک اٹھ دے نال بن دیتا گیا ہے اور دوجا پیر دوجے ہاتھ اٹھ دے نال بن دیتا گیا ہے۔ اینج نیزے بی بی سمیہ دی شرمگاہ اندر مار دے تے سر والے پاسے کھلو کے آندے جان دی انجام کی ہون والا ہے، آدھی ڈاڈا جان دیاں۔ ابو جال کمینہ دے مڑ چھڑ دے کلمہ محمد دا صلی اللہ ہو، او پڑھ لو سارے صلی اللہ ہو، چھڑ دے کلمہ سنے نبی دا۔ اے سمیہ دیئے تے گل نہیں ہو سکنے، اے آندے پھر ایک اٹھ اے جے چڑھ دے نو تے گلان دے نو میں بھجا دینے سوٹیاں تے چھمگا مار کے تے تُن چر جائیں گے۔ سمیہ دیئے کوئی گل نہیں ہے، ایک جانے اگر 100 جانوی ہون، قرآن تو بھی قربان ہے، محمد دے فرمان تو بھی قربان ہے، عورت کی قربانیاں صلی اللہ علیہ وسلم۔ واقعی ابو جال نے سمیہ نو چیر کے دو کھن کر چھڑیا جویں آرے تے درکھان لکر دے دو پھڑ کر دیندا ہے۔ اوے عورت دیاں قربانیاں تے ویکھو نا، آؤ حضرت زنیرہ دیاں اکھاں دے اندر گرم گرم سلاخ ابو جال نے پھیر چھڑیاں۔ حضرت زنیرہ نو جدو دھکے مار دے ٹھڈے دیندے آندے صد کتھے تیرا رابا، بی بی زنیرہ دی عرشاں دیا ربا او بے نیازا مینوں دی اکھاں دی لوڑ کوئی نہیں ہے، پر کتا تانے پہ دیندئی مینوں مینے پہ مار دئی، مینوں تیرا مینا کھا گیا ہے۔ اللہ نے فرمایا زنیرہ ہاتھ رکھ اکھاں تے جلدی کارا۔ بی بی زنیرہ نے اکھاں تے ہاتھ رکھے نے، فرمایا ہون چا جڑ ویلے ہاتھ ہٹائے نے اللہ نے اکھاں لوٹا چھڑیاں نے۔ عورت دیاں قربانیاں دندات لگاؤ نا، مقدی مقادنا چاہنا میرے بھائیو سن لو سن لو۔ فرعون دی گھر والی ہے نا سیدہ آسیہ، اللہ جڑویلے کلمہ پڑھیا نا تے فرعون نو اگ لگ گئی ہے تے او آندہ ہے مینو ساری دنیا رب مندی ہے تے تو مینو سجدہ نہیں کر دے، آنا ربکم الاعلی، آندھی نہیں نہیں تو جھوٹا میں، موسیٰ دا رب سچا وے، اچھی کہو سبحان اللہ، ایک بار سجی بان چوک کے کہو سبحان اللہ سبحان اللہ۔ تسی عمل بھی کرنے میرے اج دے بیان تے، عورت نال زیادتی ظلم نہیں کرنا، اگر بیٹے جے تے ماں دی خدمت کرنی ہے، اگر ویر جے تے بہنہ دی عزت کرنی ہے، اگر خاوند جے تے بیویاں تے ظلم نہیں کرنا۔ عورت دیاں قربانیاں سنو، قرآن بیان کردا ہے، میرے نبی دا فرمان دسدا ہے نا، اللہ تے پتہ کی فرعون آندا ہے اے شاہانہ موجاں دی ہلی ہوئی ہے، اس آسیہ نے دکھ دا منہ ویکھیا جو نہیں ہے تے تانج دے مسئلے تے گلنا کر دی ہے۔ آؤ آؤ اے دے کپڑے لاہاں لو، اے دے ہاتھ بوکھر پکڑا دیو تے گلیاں تے سیپرا مانگو کملا دیو نا، نالے ہتھاں دے اندر میں کھمار دیو۔ بی بی زنیرہ دے کپڑے چھن گئے، تخت چھن گئے، تاج چھن گئے، لباس چھن گئے، محل چھن گئے، موجاں چھن گئیاں، ریشمی لباس چھن گئے، لونڈیاں چھن گئیاں، نکرانیاں چھن گئیاں، باغ چھن گئے، سونے تے چاندی دے بھانڈے تے پلنگ تے جنت ماحول تے عیشاں جو موجاں تے منمانیاں۔ سیدہ آسیہ پھٹے پرانے لباس پا کے ظلم پیا کر دے فرعون دے، جوندی جاگ دی دے ہاتھ اندر میکھاں ٹھوک دے، وہ پیران دے اندر میکھاں ماریاں جا رہیاں ہیں۔ اللہ تے بی بی زنیرہ نو آندے او میں بادشاہ سا تو کملی ہو گئی ہیں، کیڑے رب دیاں گلنا کر دیاں تے کیڑے موسیٰ تی مان لے آئی ہیں، تے میں بادشاہ وہاں تو بادشاہ دے گھروں خاتون اول سے میں کملی کی رکھے نہ مسئلہ تے گلنا دے اندر، کیڑا رب تے کون موسیٰ نبی ہے۔ تے بی بی آسیہ فرعون نو پتہ کی آندی ہے، میں سنا داواں جس جہاں چکے کو سبحان اللہ، اجے لنڈا ہاتھ ہے صدا چکے کو سبحان اللہ۔ حضرت آسیہ فرعون آندی ہے کی آندہ میں مڑ دسے نہ آندہ ہے میں بادشاہ تے تو شہزادی تے کی پہ کر دی ہے تے بی بی آسیہ زبان حال نہ لاندی ہے، اے دنیا نہ سمجھیں ہمیشہ دا میلا، اے دنیا نہ سمجھیں ہمیشہ دا میلا، اے زندگی رب نو مناون دا
زندگی رب نو مناون دا ویلا اے دنیا فرونا اے دنیا نہ سمجھے ہمیشہ دا میلا اے زندگی اے رب نو مناون دا ویلا اے زندگی اے رب نو مناون دا ویلا اے زندگی اے رب نو مناون دا ویلا سن تو نہ رہ سے صدا بادشاہ پیچھے کم نہیں آنی تیری التجا اچھی کو سبحان اللہ جے دو میں ہاتھ چک کے کہو تو میں اگلا بھی پڑھ دیندہ وہاں کو سبحان اللہ اے بنگلے زمینہ تے گڈیاں نہ ہو سن تے جیباں کفن نو لگیاں نہ ہو سن جیباں کفن نو لگیاں نہ ہو سن تیرے بینک بیلنس نہ کر سن وفا پیچھے کم نہیں آنی تیری التجا کہہ دو سبحان اللہ جی میں پڑھ دیندہ میں ضرور پڑھ دیں والا میں نے فرمائشہ یہ پوری کر لین دے اللہ جناب سیدنا حیدر کرار رضی اللہ دے بارے اگلے دن میں بھائی جان دے پروگرام اندر پڑھے نوجوان اندر سی جمعی ضرور پڑھو جمعی اندر کئی بندے آئے ہوں دے اللہ سن پھر میں پڑھ دوں لیکن اچھی کو سبحان اللہ سونا حیدر پہ کردہ نال فاتح خیبر دا جگ سر جان دائے میں نوکر حیدر دا جگ سر جان دائے میں نوکر حیدر دا کیوں دور دور رہندا اے نہیں کول ساڈے بہندا اے اس لئی جان سجنا تو برا سانو کہندا اے آٹا کا جلا دیواں نال رولا مکا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سر دا تے بی بی آسیہ دی جدو گل سنیے نا سنیے تے اللہ اکبر او جان اللہ دے سپور کرن لگیے قربانی دین لگیے سید آسیہ تے کی آندیے اللہ جڑے لے مسکر آئیے نا تے اللہ نو دیاں گلاں قرآن بنا چھڑیاں نے قرآن پاک دیاں تنڈ والیاں سنو قرآن پاک کے میں اللہ نے بنا چھڑیاں ہیں اے رب دا قرآن پہ پڑھ دا تے حق دا اعلان پہ کر دا آندھے رب بن لی عندک بیتا فی الجنہ آندھی اللہ منو اپنے گوان بلا لینا محلہ تے میں تھک دی بھی نہیں آسیہ نے اڈاری ماری تے رب دیاں جنت اندر روح چلی گئی ہے نا عورت دیاں قربانیاں بھولنا کیا کرو نا آخری حدیث پاک عرض کر رہا تھا اے بی بی امارہ نے میرے نبی عہد میں دھان دندر خیرنا اے مشک بھر کے تے پانی پلا رہی ہے نا انہیں ویکھیا ایک دشمن دا ہاتھ میرے نبی والا رہا ہے عورت ذات کہ جگے ودیے ایدہ گوٹ پھڑ لیا وے پھر انج کر کے مروڑیا وے پھر ایدی تلوار کھو لئیے پھر ایدے ٹوٹے کر کے تیوتے کھلو گئیے آندھیے میں امارہ بھی جوندی ہوں تے میرے محمد کوئی ویکھے صلی اللہ
انہیں میرے نبی دے دشمن دے ٹوٹے عورت دیا قربانیاں اسلام پڑھو قرآن پڑھو حدیث نبی دا فرمان پڑھو جڑے نے نبی دے دشمن دے ٹوٹے کر چھٹے کھیڑنا اللہ کافرہ نے کیا یار ساڑی ناک وڈی جائے گی ساڑے پلے تے ککھ نہیں انہوں نے کہنے بیبیاں تو نو مار گیاں نے آؤ بیبیاں کو مار کھا کے آ گئے جے انج کرو بھویں سارے مر جاؤ پر عمارہ نو ضرور شہید کرو نا سارے کافر بی بی عمارہ تے جتھے بن کے ٹوٹ پہندے نے کوئی تیر مار دے کوئی تلوار دیانی نال چیرہ دین دے کوئی تڑپان دے اللہ اللہ سیر تو پیرہ تک بی بی عمارہ نو 90 زخم آئے ہیں 90 زخم آئے 90 بچیوں 90 زخم نوجوانوں 90 زخم آئے نے او بابیوں 90 زخم آئے نے سیر تو پیرہ تک کوئی تیر مار دے کوئی انج کر کے چھید دین دے کوئی جناب مگے مار دے کوئی ٹھٹے مار دے کسے ظالم دیا تا پتھر آئے تو نے وٹے بی بی مارا نو مارے خین جے ہور کچھ نہیں نہ کسے دے ہاتھ آیا تے کسے نے گرم گرم ریت چکے تے بی بی زنارہ دیا زخماتے پلٹ چھڑیے اینج کر کے اللہ دی بندی تڑپ رہی ہے خون اندر مٹیاں دی اندر ریتاں دی اندر ادھروں میرے نبی بی بی ہمارا کوڑا جاندے نے فرماندری ہمارا کوئی تیرے دل دی حسرت ہوئے آندھی سنے ذرا اپنا پیر اگے کرو نا میرے نبی نے 2 قدم اگے کیتے کھیننا اینج کر کے مٹھیاں بند کر کے اپنی طاقت جمع کر دی ہے اینج تڑپ کے بی بی ہمارا میرے نبی دیاں پیران تے سیر رکھ دین دی ہے ٹھڑا سافار کی اسمان والوین دیئے آندھی اللہ تیرا شکر ہے میری آخری بھی پوری ہو گئی ہے میری چھیکڑی بھی منی گئی ہے میرے نبی آندھرے بی بی تیری چھیکڑی کڑی تے پہلی کے لیا آندھی ہے 2 ہی تے گلنا میرا بکلو منگیا سانا موت شہادت دی دیوی ہے تے جدو دامن نکلے تیرے محمد دیاں پیر اندر میری جند نکلے صلی اللہ عورتوں کی قربانیاں اللہ اللہ ہے بی بی خنسائے نہ 4 بطر شہید ہو گئے خینا آئیے میدان دی اندر لوگاں کو راہ منگ دی آ رہی ہے آئیے آندھیے میرے بچیاں دی منو کو گل سناو آندھنے بی بی اور ڈھیر لگے کھلے نے لاشیاں دے اے لینا لگیاں نے وارے سائے نے اگو کہ تُو ہی اپنے 4 پترانوں پہچان لینا جڑے ویلے نیڑے گئیے نا لاشاں دی پہچان کیتی ہے تی آندھیے ماواں پترانوں کدوں بھول سکدیاں نے رب نہ بھولائے تے میرے گبروان دیاں لاشاں پئیاں نے عورت ذات ہو کے اوہ ماں دی مامتا تے کلیجہ ہو کے 4 پتران دیاں لاشاں دے سرانے بی بی خنساں کھڑیاں ہویاں ہیں ادھروں میرے نبی دا سیابیاں دے ذرا ٹٹولیے تے صحیح ذرا انہوں وجائیے تے صحیح ایمان دی آواز کی دن دی خینا ادھروں میرے نبی دا سیابی بولے تینے جواب کیڑا دیتا ہے انہیں کیا مائی اے بچڑے تیرے شہادت پائی کہو سبحان اللہ تھوڑا جنہ ہور نیڑے آگیا آندھے بی بی خنسا تیرے کنے شہید ہو گئے ہیں رو پئیے چیخ نکلی آندھی ہے میرے 4 قربان ہو گئے نہیں رہے خدا دی اندارا عورتوں کی قربانیاں پتر دینے کوئی سوکھے نے ایتھے پتر دی مرضی دی منگنی نہ ہوئے مرضی دا شادی نہ ہوئے تے ماما ساری زندگی دکھ لے کے ویا دا قبری ٹور جا دیا نے اور شادی منگنی ویا منگیوا پرنیوا ہور گل لے بچیاں دیاں قربانیاں دے کے دھونا لہانیاں ہور گل لے عورتوں کی قربانیاں پڑھو اسلام میں میری ماں بہنوں اور بھائیوں بچوں نوجوانوں تم بھی سن لو ادھر ہور قریب آ گیا تے آکے کی آندھے انہیں کیا مائی اے بچڑے تیرے شہادت پائی بیان مکمل ہے میں اینڈ کر رہے ہاں سبحان اللہ انہیں کہنی ہے جنہوں گل مسئلے دی سمجھ آنی ہے ہن میں ویدا میں جو انہ پڑھے انہ کھپیا ہاں تے کنوں کچھ سمجھ آئی تے کیڑا جویں آیا ایویں چلے جا رہا ہے سبحان اللہ تمہیں نو پتہ لگ جانا ہے تسی ویکھ لے جے سجے کھبے کنوں سمجھ آئی تے کیڑا ایویں گیا تے ایویں آیا انہیں کیا مائی اے بچڑے تیرے شہادت پائی کہنے لگی الحمدللہ اے ہویا جے فضل الہی
تھوڑا جنہ پچھو یہ او صحابی علیہ پاسے منہ پھیر کے آندی ہے او کیسی گھڑی مبارک ہے سی میں جس دے اندر جائے رب نے دیتے ات میں جا پالے تے کم اسلام دے آئے عورتوں کی قربانیاں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.